الذي هدانا للإسلام والصلاة والسلام على سيد الرسل وخير الأنام وعلى آله وأصحابه الكرام أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا تلبسوا الحق بالباطل آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ محبت ذوق شوق نال درود پاک نذرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ وہ پیچھے چاہ پئی اور میں نے پڑھا۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا رحمۃ للعالمین۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، امام الغیرت مفتی فضل احمد چشتی صاحب زندہ باد۔ حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثناء بعد۔ آج جانا فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم بندہ ناچیز نو حق سچ صحیح بیان دی توفیق عطا فرمائے۔ دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا خصوصاً نفس اور شیطان دے فتنہ تو مولا سونا اپنی رحمت دی دائمی پناہ عطا فرمائے۔ دوستان گرامی، اج دی بابرکت محفل پاک بسلسلہ شادی خانہ آبادی انعقاد پذیر دعا ہے رب العالمین ساڈے بزرگاں دے بیٹے دی اس شادی نو حقیقت دے اندر خانہ آبادی بنائے۔ سانو ساریاں نو سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے جوڑے مبارک دا صدقہ زندگی اسلام والی موت کامل ایمان والی نصیب فرمائے۔ اج دی اس مبارک محفل دے وچ جس موضوع تے جناب نال ہم کلام ہونے اس دا عنوان ہے اسلام میں غیرت کا مقام۔
موقع دی مناسبت بھی ہے اور اس ایک ساڈے سارے واسطے ایک عظیم سبق بھی ہوئے گا۔ اپنے موضوع نو شروع کرن تو پہلا تمہید دے طور تے ایک گل دسنا تانوں۔ بیلیو یاد رکھنا موجودہ دور وچ خصوصاً انساناں دے 3 طبقے نے۔ ایک طبقہ انساناں دا وہ ہے جیڑا صرف شیطان نو راضی کردا ہے۔ میری گل تے توجہ رکھنا، انہاں نو رب رحمان دی، رسول دی، دین دی، شریعت دی کوئی پرواہ نہیں، کوئی خیال نہیں، صرف شیطان نو خوش کردے نے تے اپنے نفس نو راضی کردے نے۔ او طبقہ ہے کافراں دا۔ جدوں انہاں ایمان لیاندا ہی نہیں، پھر انہاں نو کی لگے رب نال، رسول نال، قرآن نال، دین نال؟ جدوں انہاں منیا ہی نہیں تو پھر انہاں اپنی مرضی نال چلنا ہے۔ توجہ ہے نا؟ شیطان دے پیچھے چلنا ہے یا اپنے نفس دے پیچھے چلنا ہے؟ دوسرا طبقہ ہوئے جیڑا رب رسول نو راضی کردا ہے، دین تے عمل کردا ہے، اپنی آخرت دی فکر رکھدا ہے۔ اے سچے مسلماناں تے مومناں دا اے فرقہ ہے۔ بولو نا ذوق نال سبحان اللہ۔ سچے مسلماناں دا، سچے سنیاں دا طبقہ جیڑے آندے نے ساڈا رب رسول راضی ہو جائے، دین تے عمل پورا ہو جائے، آخرت سونی ہو جائے، دنیا دا بھاویں ساڈا نقصان ہوئے، بھاویں برادری ساڈے تے راضی ہوئے نہ ہوئے، او سانو کوئی پرواہ نہیں۔ سانو رب رسول دی پرواہ ہے تے اپنے دین دی پرواہ ہے۔ اے طبقہ سچے مسلماناں دا، سنیاں دا ہے۔ تے تیسرا طبقہ انساناں دے وچ او اے جیڑے آندے نے کچھ ادھروں رکھ لو تے کچھ ادھروں رکھ لو، 5 نمازاں، 5 فلماں تے آئی ایم گڈ مسلم۔ توجہ ہے کوئی نہیں؟ او کیویں اکبر الہ آبادی نے فرمایا سی نا، چندہ بھی دو مسجد میں، شراب بھی پیو ہوٹل میں، خدا بھی خوش رہے شیطان بھی ناراض نہ ہو۔ آج کل بہتا طبقہ ویسے انج دا ہی نظر آتا ہے۔ گل ہر بندے دا دل منے گا بھی گل سچی، چندہ بھی دو مسجد میں، شراب بھی پیو ہوٹل میں، خدا بھی خوش رہے شیطان بھی ناراض نہ ہو، دوویں پاسے رکھ لو۔ اے تیسرا طبقہ انساناں دا، انہاں نوں آندے نے منافق۔ جیڑے آندے نے نہیں، جیڑا پاسا بھاری ویکھو ادھر رل جاؤ۔ توجہ ہے کوئی نہ؟ اللہ پاک نے اس کائنات وچ انسان نو سمجھان واسطے بڑے بڑے طریقے پیدا فرمائے نے۔ تھوڑا جہا بندہ غور کرے نا تو بندے نو ساری گل سمجھ آ جاندی ہے۔ اے ویکھ لو تواڈے سامنے بزرگ فرماندے نے رب نے 3 قسم دیاں مکھیاں بنائیاں۔ جی میں انساناں دے 3 طبقے نے نا، رب نے مکھیاں بھی 3 قسم دیاں بنائیاں۔ ایک وہ مکھی ہے جن دے کول ڈنگ ہی ڈنگ ہے، جنوں ڈیمو آندے نے، بھونڈ آندے نے، اون دے کول خیر والی کوئی شے جتھے انہیں بہنے کرم والے نے ڈنگ ہی مارنا ہے۔
ایک کافر دی مثال ہے کہ اندے کول شر ہی شر ہے، خیر والی کوئی شے کوئی نہیں. اور دوسری مکھی شہد دی مکھی ہے جندے کول ڈنگ بھی ہے وے تے شہد بھی ہے وے. اے مومن دی مثال ہے، کیوں کہ رب نے مومن نو دین والا شہد بھی عطا فرمایا ہے تے جہاد والا ڈنگ بھی دیتا ہے. کیوں؟ بزرگ فرماندے نے شہد والی مکھی کول ڈنگ نہ ہوندا تے ہر بچے چھیڑدیاں رہنا سی. اس واسطے اسلام دی حفاظت واسطے رب نے مومناں نو جہاد والی نعمت بھی عطا فرمائی ہے تاکہ ایویں نہ چھیڑ دے رہن، ذرا ہوش سنبھال کے کوئی اگے ہوئے. تے فرمایا منافق دی مثال ہے کالی مکھی جڑی عام پھر دی ہے، جڑی پلیت تے بھی بہ جاندی ہے، پاک تے بھی بہ جاندی ہے، پیشاب تے بھی بہ جاندی ہے، تے میٹھے تے بھی حرام حلال سارے ہی رلائی رکھ دی تے آندی ہے بے سارے ہی ٹھیک نے، کسے نو کچھ نہ آکھو. توجہ ہے کوئی نہ؟ جیڑا آکھے سارے ہی ٹھیک ہے، کسے نو کچھ نہیں آکھنا چاہیے دا، سمجھ لے اے تریجی جنس دی مکھی. تو خیر میں اے گلاں ابتدا اس واسطے کیتیاں نے مسلمانوں ایس گئے گزرے دور اپنے دین دی فکر رکھنا، اپنی آخرت دی فکر رکھنا، اپنی غیرت حیا دی فکر رکھنا، اے سچے مسلمانہ دی نشانی ہے. اے نہ سمجھو کہ پتہ نہیں نواں فرقہ نکل آیا ہے، اے ہن میں اللہ دے فقیر دی زبان تانوں سنانی ہے تے تانوں پتہ لگ جانا ہے ویسی تے ہمیں بھلے ہی رہے ہاں. اصل گل جڑی ہے وہ تے اے جڑی اللہ دے فقیراں نے کیتی. جڑے جڑے جاگدے پے بولو کھا سبحان اللہ. اے میرے سامنے غوث زمان حضرت سید پیر معصوم شاہ صاحب رحمت اللہ علیہ گیلانی قادری نوری چک سادہ شریف والے گجرات دے نال دربار ہے چک سادہ شریف، اونا دی کتاب میرے ہاتھے چ موجود ہے مواعظ القرآن والحدیث. قرآن تے حدیث دے واز، قرآن حدیث والے واز جڑے نے وہ اس کتاب جمع کیتے نے آپ دے. اس کتاب دے اندر آپ دی ایک نظم ہے جس نظم دا عنوان ہے نقلی سنی تے اصلی سنی. رب دے فقیراں ونڈ کر چھڈی ہے، لک لکا انہاں نہیں رکھیا، پردہ نہیں رکھیا، انہاں ساری گل کھول چھڈی ہے. میں فقیر دی بولی تینوں سنا دینا تے سویرے شیشہ چک کے آپ ویکھ لیں بے نقلی کیڑا تے اصلی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. یا جے میں تہاڈا ذہن بناندا پیا تقریر سنن واسطے، نہ سمجھو پہ تقریر شروع ہو گئی ہے. اجے تقریر اگاں ہونی ہے، موضوع تے اجے میں جڑا دسیا اس پاسے تا میں گیا ہی نہیں. تے خیر گھبرانا پھر بھی نہیں تساں. وہ بھائی صاحب گل صحیح کر رہا سن بھی ساری رات مہندی ہوئے نا تے اتھے ساڈے جوان دی اکھ بھی نہیں چپکدی. تھکن دی لوڑ نہیں، انشاءاللہ میں تہاڈے نال بہتا تھکیاں جلدی چھڈ دیاں گا. بولو نا ذوق نال سبحان اللہ. تو سید معصوم شاہ صاحب گیلانی قادری نوری رحمت اللہ علیہ آپ نے اصلی تے نقلی سنی دی پہچان دسی. فرمایا نقلی سنی شادیاں اندر بریاں رسماں کردہ، اوے اصلی سنی کرے نا رسماں رب نبی تو ڈردا. اصلی سنی کرے نا رسماں رب نبی تو ڈردا.
समझ आउंदी पई है ना। असली सुन्नी बुरियां रस्मां नहीं करदा और रब रसूल तो डरदा है। अज बिरादरी अच जेड़ा पुत्तर दी शादी ते ढोल ना वजावे ओनू आंदे ने ओए चाचा तू ढोल नहीं वजाना ते मैं तेरे पुत्तर दी शादी ते नहीं आउणा। मैं आख्या तू इनू चाचा मनिया कि ढोल नू चाचा मनिया? तवज्जो है कोई ना? अजीब कौम यार, पता नहीं असी पहुंच किथे गए हैं भी चाचा तेरा ये वे कि ढोल है। ढोल आवे तो तू होना, इहदा मतलब है तेरा सक्का ते फिर ढोल होया। तो फिर तेरे को पूछे भी तेरी बिरादरी की, तू आग ढोल जी। फिर चाचे नाल क्यों रलना है? तेरा जो चाचे नाल रिश्ता ही नहीं, तेरा रिश्ता ढोल नाल है। ओए मुसलमाना कुछ सानू होश करनी चाहिए। साडे बजुर्ग सानू की दस गए ने ते असीं किहड़े राह ते चल पे हैं। बुजुर्ग फरमांदे ने एक हुंदा रस्मो रिवाज, एक हुंदा दीन। जो रस्मो रिवाज असी बनाई खड़े हैं बुरियां रस्मां, वो दीन नहीं, तो जो दीन है वो रस्मो रिवाज नहीं। इस वास्ते जेड़ा बंदा दीन ते चलदा है ना, सारे उन्होंने ताने मार देन। क्यों? अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह ने बड़ी प्यारी गल कीती है। आप फरमाते ने इस जहान सच्चे आशिक थोड़े ने, सबब ये है कि मोहब्बत जमाना साज नहीं। फरमाते ने असल वजह है वे कि जेड़ा अल्लाह रसूल दा आशिक हुंदा है ना, उस जमाने नाल नहीं चलदा। वो ये नहीं आंदा चलो तुम उधर को हवा हो जिधर को, नहीं, वो आंदा हवा भावें जिधर नू मर्जी जावे। इंज नहीं आखना चलो तुम उधर को हवा हो जिधर को। साडा नारा मुसलमाना दा ये होना चाहिए, चलो तुम उधर को खुदा हो जिधर को। जमा पता नहीं हवा ते किहो जी वगदी पई है। मैनू एक आंदा जी जिवें तुसीं गल्लां करदे हो इन्हां गल्लां ते चलीए, गैरत ईमान हया सारा कुछ रखी, फिर जमाने नाल किवें चलांगे? मैं आख्या नबी पाक सरकार तशरीफ लियाए सन ते आप दे जमाने च, आप दे दौर दे अक्सर लोग की करते सन? मुशरकीन मक्का, मक्के च हजूर दी पैदाइश हुई है ते मुशरकीन मक्का की करते सन? बुत पूजते सन। 360 बुत उन्हां मक्के काबतुल्लाह दे विच रखे सन। हुण वो बुत पूजते सन ते जे अगर हजूर भी आके आंदे चलो तुम उधर को हवाओ जिधर को, तो फिर माज अल्लाह आप नूं ते बुत पूजने चाहिए सन। ओए साडे नबी ने आके उन्हां बुतां वालियां नूं, उमर बिन खत्ताब वर्गियां नूं रब दा दीवाना ते रब दा मुहिब और जनाब अली इबादत गुजार बंदा बनाया है। बुतां दी पूजा छुड़ा के रब दा बंदा बनाया है। नबी दसे जमाने नाल नहीं चलना, जमाने नू रब दे पिछे चलाना है। आप जमाने पीछे नहीं चलना, जमाने नू दीन पीछे चलाना है। ये बड़ी वड्डी बड़ा वड्डा मनहूस नारा है कि चलो तुम उधर को हवाओ जिधर को। लो जी जिधर जमाना चलन दिया उधर ही चलना चाहिए। जमाना जहन्नम में जाए, खूह च छाल मारे असीं पिछे मार दईए, इहदे नाल दा बेवकूफ केड़ा? तवज्जो है कोई ना? और सुन लो, जिस मुसलमान नू अपने दूसरे भाई भैन बिरादरी खानदान कुंबे दे दीन तो हटन दे उत्ते अफसोस नहीं हुंदा, समझ लो उन्हां दा दुश्मन है, उन्हां दा सज्जन नहीं। मैं मोटी जी गल करके गल अगे चलाना। ये दसो तुहाडा बिरा होवे, वो अग च डिगन लगे, तुसीं उहनूं अग तो बचाण दी कोशिश करोगे या नहीं? तुहानू भावें धक्का मार के उन्होंने अग चो बचाना पवे ना, तुसा आखना बे ए विच ना डिगे, भावें इनू धक्का वज जाए। तवज्जो है ना? भी वो जो जा रहा अग वाले उन्होंने नहीं पता, तुहानू पता लग गया बे इत्थे अग है, तुसा दूरों नसना है। भी एक आवाज दी है, जो उन्हें नहीं सुनी तो तुसा धक्का मार के उन्होंने परां सुटना है। भी परां डिग गया तो कोई चलो रगड़ रुगड़ी आवेगी, खैर मेरे अग च जान तो बच जाएगा ना, है एवें कि नहीं? ते बेलिया ईमान नाल दस, बंदा खुदा रसूल दी नाफरमानी करे तो जहन्नम दी अग जाएगा कि नहीं? मन यामल मिस्काल ज़र्रतिन शर्रन यरह, रब दा कुरान है, जेड़ा एक जर्रे बराबर बुराई करेगा रब ओनू भी उस बुराई दी सजा देवेगा। रहमत नाल बख्श देवे तो मालिक है,
باقی قانون تے اس دا یہی ہے نا اوے اس دنیا دی آگ وچ ڈگن لگے تے تو بھاویں جویں بھی تینوں کوشش کرنی پوے بچانا ہے تے جڑا جہنم دی اگ نوں جا رہا ہے اونوں بچان دی کوشش نہ کردا اونوں آنا نہیں اسی بھی نال رل جاؤ چلو تم ادھر کو ہواؤ جدھر کو نہ قسم خدا دی کر کے آنا جڑا تیرا ضمیر جھنجھوڑے تینوں جہنم دے راہ تو ہٹا کے جنت دا راہ دسے سمجھ لے سجن اصل یہی ہے اوے ہاں پاویں انہیں دھکا ماریا ہے پر تو انہوں دشمن نہیں سمجھے گا انہوں سجن سمجھے گا کیوں ٹھیک ہے یار دھکا تے ماریا سو پر آگے تے تو بچایا سنا اوے اللہ دے فقیرہ رب دے فقیر یہی کام کر دینے انہاں دے جڑے سخت کلام ہوندے نے اے جو میں انج کر دیاں گا میں تیری رشتہ داری توڑ دیاں گا میں فلان کر دیاں گا اے ساریاں چیزاں جڑیاں ہوندیاں نے محض تینوں اس اگ تو بچان آستے نے جڑی تینوں نظر نہیں آ رہی انہوں نظر آتی ہے جنہوں اللہ دے فقیرہ نے آنکھ دیتی ہے تو رسم و رواج نے تے قوم نو ایتھے پہنچا دیتا ہے آج شادی حالاں چلے جاؤ صرف مولوی دا فرق رہ گیا اسی نکاح دے وچ مولوی لنگا لینے ہاں تے وہ رام رام کر لیندے نے باقی تے بے حیائی تے اسی طرح ہے اونا دیاں رنہ دا لباس تے ساڑیاں دا برابر ہے کہ نہیں کام اگاں لنگ گیا ہے اللہ معافی دے وے یہ زمانہ دے اتھے پہنچ گیا جتھے سوچ نہیں بندہ سکدا اسلام دے اندر نماز اچ عورت ہووے تے بریک دوپٹہ لوے تے اندی نماز نہیں ہوندی تے شادی حال اچ دسو کھا کندی چادر موٹی ہوندی ایتھے تے بریک بھی نہیں لیندیاں اچھا رب دی بارگاہ وچ تے بریک دوپٹہ لے کے نہیں جا سکدی تے بندیاں کول پر سانو پوچھن والا جو کوئی نہیں یہ تے اجے اگے میں غیرت دیاں گلاں کراں گا تے پھر تینوں دساں گا اسلام وچ غیرت دا مقام کی ہے سن ذرا ذوق نال تینوں اللہ دے ولی دا کلام سناواں ذوق نال بولنا سبحان اللہ آپ فرماندے نے اصلی سنی کرے نا رسماں رب نبی تو ڈردا سمجھ لے جڑا رب رسول تو ڈر کے رسماں چھڈے دین تے چلے اے اصلی سنی ہے تے جڑا رسم و رواج دی پیروی کرے رب رسول دا دین چھڈ دے وے سمجھ لے نقلی سنی ہے اصلی نہیں کلام رب دے فقیر دا شیشہ تینوں دیتی جانا سویرے آپ ویکھ لیں تے بڑا بیوقوف بندہ ہونا ہے جیڑا آکھے لو جی مولوی تا ہے سی سانو سارے نو نقلی سنی بنا گیا ہے وہ بڑا ہی بیوقوف بندہ ہونا ہے اوے میں شیشہ وکھاندا پیا مسلمان ہو ہوندا ہے جیڑا آکھے او یار میں گندا مان رب رسول دا دین سچا ہے میرے چ کمی ہے دین چ کمی اے جیڑا آکھے وہ مسلمان ہوندا ہے لے کے سن اللہ دے فقیر دا کلام اچھی بول کھا سبحان اللہ آپ فرما دینے نقلی سنی جنجاں اگے واجے ہیں وجان دے اصلی سنی جنجاں اگے ناتا ہے پڑھا رب دے فقیران دا کلام تینوں تاں پہ سنانا ہو سکتا ہے ساڈا بھی ضمیر جاگ پوے تے سانو بھی ہوش آوے یار اصلی سنی بننا چاہیے خالی بازار اچھی نعرہ ماری پھرنے آنا موسے رسالت پہ جان بھی قربان ہے تے اسی پاویں اندروں ہوے ہی نقلی سنی تے پھر بنے گا کی کم از کم بندے نو اصلی سنی بننا چاہیے کیونکہ قبر حشر وچ نجات اصلی سنی دی ہونی ہے نقلی سنی دی اگے آپ فرمانے نے توجہ اچھی بولنا سبحان اللہ نقلی سنی ہیر رانجھے دا سانگ کران دے ڈٹھے اصلی سنی صدقے عالم واز کران دے ڈٹھے
آپ نے اپنے دور دی گل کیتی ہے بھی ہیر رانجے دا سانگ ہون تے کام اگاں لنگ گیا نا وہ ہیر رانجے دا پیچھا رہ گئے ہون تے پتہ نہیں کیڑی کیڑی بلاواں آ گئیاں نے ہیں وہ اپنے دور دی انہاں گل کیتی ہے بھی نقلی سنی ہیر رانجے دا سانگ کردے نے تے اصلی سنی نبی دیاں محفلاں سجاندے نے شادیاں تے بھی اور میں آندا ہونا ساڈے بزرگ فرماندے نے شادی ہے خوشی دا موقع تے خوشی دے موقع تے بندہ آندا یار فلانا رشتہ دار ناراض ہے نا بھاویں ترلا کرنا پوے اونوں بھی راضی کر لو او چاچا بابا فلانا تایا ماما چھوڑ دا جے ناراض ہے چلو کوئی نہیں یار کیڑا روز روز دن آنے خوشی دا ویلا چلو اونوں بھی راضی کر لو آندے نے تے بزرگ فرماندے نے او بیلیا جڑے ناراض نے انہاں نوں تے راضی پیا کرنا ہے تے جڑا رب رسول پہلے راضی ہے انہوں ناراض کیتی جانا ہے انہوں راضی کرن دی نہیں سوچنا اپنی خوشی اچ کدی یہ بھی تے سوچیا کرنا کہ میری خوشی دا وقت ہے میں آج اپنے رب نو بھی راضی کرنا ہے رب رسول نو بھی راضی کرنا ہے دعا کر ساڈی سوچ انشاءاللہ اس طرح بزرگاں والی بن جائے ذوق نال بولو نا سبحان اللہ کی مسئلہ ہے ٹھہر جاؤ چھاڑ دیو بس ٹھیک ہے چھاڑ دیو اللہ یہ نظم تے بہت ہی لمبی ہے 2-3 ورقیاں دی نظم ہے یہ اگر ساری میں سناواں تے ایتھے ہی تقریر پوری ہو جانی ہے چلو خیر میں 1-2 شعر اور سنا دینا ذوق نال بولو نا سبحان اللہ آپ فرما دینے نقلی سنی مائیاں مہندی نالے تیل چڑھاون پتہ ہے تو انہوں پنجابی زبان ہے میں نو سمجھان دی ویسے لوڑ تا نہیں اپنے آپ ہی ہوندی جائے چلو تھوڑا تھوڑا نال ذرا مثالہ لگدا جائے نا پھر صحیح سمجھ ہوندی جاندی ہے آج جیڑی رات ہے اے منڈے دی کیڑی آندے نا مہندی دی رات ہے عجیب ہی اسی مسلمان رہ گئے سانو اینا بھی نہیں پتا بھی چھوڑا نو مردہ نو مہندی لانی ہے ہی حرام مردہ نو مہندی لانی جائز ہے کیوں اوہ جیڑا زینت تے زیب ہے اے عورتاں واسطے رکھیا گئے مرد نو زیب و زینت حرام ہے کیوں کہ مرد نو رب نے بنایا ہی سراپا سونا ہے اینو کسے ہور شے نال اپنے حسن بنان دی لوڑ ہی نہیں اینو رب نے بنایا ہی ایسا سونا ہے کہ اینو ہور کسے شے دی ضرورت ہی رب نے نہیں رہن دیتی تے پھر جے اسی اپنے آپ نو آپ ہی کوڑا بنائی جائیے تے پھر ساڈی مرضی ہے نا مہندی لانی تیل لانا اے سارا پھر غیر عورتاں کولو جناب علی لوائی جاندے اے سارا کچھ حرام ہے نبی پاک سرکار دی شریعت وچ تاں پیر سید معصوم شاہ صاحب فرماندے پے کہ مہندیاں لانیاں اے نقلی سنیاں دا کام ہے اصلی سنی کی کر دینا اچھی بولو نا سبحان اللہ نقلی سنی مائیاں مہندی نالے تیل چڑھاون اصلی سنی ایسیاں رسماں ہرگز نہ کراون ہن تے جن دی شادی ہوے اون دے بیلی مہندی لے کے اوندے مہندی چک کے لے اوندے نے پتہ نہیں میں اگے تے مہندی ہوندی سی گھر وچ لگدی سی ہن پتہ نہیں کتھوں چا لے اوندے تو خیر اگے آپ فرماندے نے نقلی سنی لاڑے تائیں کپڑے عورتاں وانگ پواندے اصلی سنی چاڑ گھوڑی تے نائے سانگ بناندے
مرد مرداں والے کپڑے سجدے نے رناں والے تو نہیں نا. نقلی سنی فلم ویکھن نوں شوقوں جان بتیرے اصلی سنی فلم تھیٹر دے ہرگز لنگن نہ نیڑے. نقلی سنی اٹھ سویرے داڑھی روز مناندے اصلی سنی گھٹ گٹھ مٹھ داڑھی اصلی سنی گھٹ مٹھ نالوں داڑھی نہ کتران دے. خیر اللہ رب العالمین سانو بزرگاں دے راہ تے صحیح چلن دی توفیق عطا فرمائے. ساڈے کول شاناں ولیاں دیاں جنیاں مرضی سنو تے اسی خوش ہو کے سنتے رہنے ہاں. تے ولیاں دی تعلیمات دی گل آوے نا تے جیڑا ایتھے خوش ہوئے اصل سنی او ہوندا ہے. ولیاں نو اصل منن والا او بندہ ہے جیڑا ولیاں دی تعلیمات تے بھی خوش ہوئے. کالی ولیاں دیاں شاناں تے سن لینیاں سوکھیاں. میں اپنے موضوع دیاں چند گلاں جناب نو سمجھانا اچھی ایک باری ذوق نال بولو کا سبحان اللہ. میں موضوع دا نام کی دسیا سی اسلام میں غیرت کا مقام. اج بیلیا نماز دی فضیلت درود دی فضیلت داڑھی دی فضیلت اے فضیلتاں تینوں ہر پاسوں سنئی نہ چاہن گیاں پر غیرت تے حیا دی فضیلت کی ہے اے تانوں نبی پاک سرکار دے سچے غلام ہی دس سکدے نے. ضروری نہیں چشتی ہوئے کوئی بھی ہوئے حضور دا سچا غلام ہوئے تے نبی دا سارا دین دسدا ہے. تے جیڑا ہوندا نا جھوٹا او ادھا لکا لیندا ہے اپنے مقصد دی دس دتی تے دوجی لکا لئی. سیانے آندے نے کانا بندہ ادھی گل کردا ہے. اللہ دے فضل نال اسی کانے جو نہیں اسی اس واسطے پوری گل کرنے والے. سن نبی پاک سرکار دی حدیثاں تینوں سناواں گا تے تینوں پتہ لگے گا ساڈے اسلام وچ غیرت دا مقام کی ہے تے اے بھی پتہ لگے گا غیرت والا ہوندا کون ہے. اچھی بولو خا سبحان اللہ. سنن کبریٰ بہقی شریف دی حدیث ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان الغیرۃ من الایمان. میرے سونے نبی نے فرمایا غیرت بے شک غیرت ایمان دا حصہ ہے. غیرت کی ہے ایمان دا. ان الغیرۃ من الایمان غیرت ایمان دا حصہ ہے. مینوں ایک کہندا جی سارے مولوی میٹھیاں میٹھیاں تقریراں کردے نے تسی غیرت دیاں گلاں کر کے ساری تقریر دا مزہ ہی خراب کر دیندے ہو. میں آکھیا پاویں مزہ خراب ہوئے یا صحیح ہوئے جدو ایمان دا حصہ غیرت میرے نبی نے فرمایا ہے پھر جیڑا ایمان دا حصہ ہوئے انہوں بیان کرنا عالم دا فرض ہے تاکہ ایمان پورا ہو جاوے. مسلمانہ میرے نبی دا فرمان ہے ایمان دا حصہ غیرت ہے. ایمان نال دس جن کول غیرت نہ ہوئے گا ایمان دا یہ حصہ نہ ہوئے گا تے جن کول ایمان دا ایک حصہ نہ ہوئے ان دا ایمان تے ہجے پورا ہی نہیں ہویا. تے جن دا ایمان پورا نہ ہوئے وہ پورا مسلمان کیویں بن سکدا ہے. توجہ ہے پورا مسلمان ہوئی ہوئے گا جن کول پورا ایمان ہوئے. تے غیرت ایمان دا حصہ ہے جن کول ایک حصہ نہ ہوئے وہ پورا ہو سکدا ہے. وہ تے ادھورا ہی ہوئے گا پورا تے نہیں ہوئے گا نا. اور اگے سن میرے نبی نے فرمایا انی لغیور امتیو سن لو بے شک میں بڑی ہی غیرت والا ہوں بہت غیرت والا ہوں. غیور مبالغہ دا صیغہ ہے بہت غیرت والا ہوں.
فرمایا واللہ اغیر منی، تے میرا رب میرے نالوں بھی وڈی غیرت والا ہے۔ اور اگے حضور نے فرمایا ان اللہ یحب من عبادہ الغیور، بے شک اللہ اپنے بندیاں وچوں غیرت والےاں نو پسند فرماندا ہے۔ اے فرمان میرے نبی دا ہے، المعجم الاوسط حدیث دی کتاب ہے، حدیث نمبر 8441۔ بولنا ذوق نال سبحان اللہ۔ ان اللہ یحب من عبادہ الغیور، حضور نے فرمایا رب اپنے بندیاں وچوں غیرت والیاں نو پسند کردا ہے۔ بغیرتاں نو رب پسند ہن میں تانوں دساں نا بھی غیرت والا ہوندا کون ہے۔ اے میرے کول کتاب ہے، امام سید علی بن محمد شریف جرجانی، بہت بڑے امام نے، درس نظامی انہاں دیاں کتاباں پڑھائیاں جاندیاں مدارس دے اندر، انہاں دی کتاب میرے ہاتھ دے اندر موجود ہے۔ 816 ہجری انہاں دی وفات ہے۔ آپ اندازہ لا لو کنے 100 سال پہلے دے امام نے۔ انہاں دی کتاب میرے ہاتھ چ کتاب التعریفات، اس دے صفحہ نمبر 116 دے اتے انہاں غیرت دی تعریف کیتی ہے۔ بولو نا ذوق نال سبحان اللہ۔ انہاں دسیا ہے بھی غیرت آندے کنوں نے، توجہ نال سنیا جے، غیرت دی تعریف جڑی ایڈے وڈے امام نے کیتی ہے، کوئی سے مذہب والا اس تعریف نو ٹھکرا نہیں سکدا، کیونکہ ہر کوئی انہاں دیاں کتاباں درساں وچ پڑھاندا ہے، سارے مندے نے انہاں نو، تے انہاں دی زبانی تانوں غیرت دی تعریف سنان لگا، اچھی بولو نا سبحان اللہ۔ آپ فرما دینا الغیرت کراہت شرکت الغیر فی حقہ، کراہت شرکت الغیر فی حقہ، تھوڑے جا لفظاں میں بڑا زیادہ معنی آپ نے سمو دیتا ہے۔ فرمایا اپنے حق غیر دی شرکت نو پسند نہ کرنا، اینو غیرت آکھدے نے۔ کراہت شرکت الغیر فی حقہ، اپنے حق غیر دی شرکت نو گوارا نہ کرنا، اینو غیرت آکھدے نے۔ گل سمجھ پوری نہیں آئی ہونی، میں ذرا مثال دے کے گل سمجھانا، توجہ ہے۔ میں مثال دینا، کسے دا ویاہ ہوئے، شادی دا موقع، چلو شادی دی مثال ہی دے دینے، جدو نکاح ہوندا ہے مرد دا عورت دے نال، میاں دا بیوی دے نال نکاح ہوندا ہے، تو او بیوی ہون ہو گئی اس مرد دی منکوحہ، ان دی بیوی بن گئی، او عورت نکاح دے نال ان دی بیوی ہو گئی، ان دی ملکیت چاہ گئی۔ حق مہر جدو انہیں ادا کر لیا، گواہاں دے سامنے ایجاب و قبول ہو گیا، ہن او ان دی ملکیت چاہ گئی ہے، ان دے حق چ ہو گئی ہے۔ بولیا جے ذرا گل نو غور نال سمجھا جے پھر سمجھ آوے گی۔ ہن او کندے حق چ ہو گئی ہے؟ پہلے ان دی غیر سی، اندہ اندے نال تعلق نہیں سی، اندہ اندے نال تعلق نہیں سی، جدو نکاح ہویا، ایجاب و قبول ہویا، حق مہر ہویا، گواہاں دے سامنے ایجاب و قبول ہویا، پھر ہون او اندے حق چ ہو گئی، اندی بیوی بن گئی، اے حقدار ہو گیا ہوندہ رب رسول دے بنائے ہوئے قانون دے مطابق۔ ہن جدو اندے حق چ ہو گئی تے امام شریف جرجانی رحمت اللہ علیہ فرما رہے نے اپنے حق
غیر دی شرکت نو قبول نہ کرنا، گوارا نہ کرنا، اینو غیرت آندے نے۔ کی مطلب؟ جدوں عورت ہو گئی ہے اس خاص مرد دے حق وچ، ہن ایندے واسطے انہوں ویکھنا جائز ہے، کسے ہور واسطے ویکھنا جائز؟ دوجیاں دے حق چو دوجیاں دے واسطے غیر نے، اے ہن اوندا اپنا ہو گیا ہے سائیں، دوجے اوندا کی نے؟ غیر۔ تے غیر دی شرکت قبول نہ کرنا اینو غیرت آندے نے۔ جے مرد اپنی بیوی دے بارے انج غیرت رکھے کہ ان دی عورت دے اتے کسے غیر دی نظر پوے تے اینو غصہ آوے، غیرت آوے، جلال آوے، پوری کوشش کرے کہ اے حق میرا، کسے ہور نو کسے ہور کوئی بھی ہور اینو ویکھ بھی نہیں سکدا، جے انج کرن والا ہوئے سمجھ لو غیرت ماندے اپنے حق وچ غیر دی شرکت نو گوارا نہیں پیا کردا، اندے تے غیرت دی تعریف سچی پئی آندی ہے۔ تے جیڑا آکھے نہیں کوئی نہیں ڈر، او بھی ویکھ لین تے کوئی نہیں ڈر، غیر دی شرکت بھی گوارا کر لوے، سمجھ لے بے غیرت ہو گیا، اندے وچوں غیرت نا دی شے ختم ہو گئی۔ غیرت دا تے معنی یہ سی غیر دی شرکت نو قبول تے میں حیران جندے حق چاہنی ہے، ایسے دورے چاہ گیا جندے حق چاہنی ہے، وہ تو بیچارہ بعد وچ ویندا ہے تے مووی والا پہلو ویکھ لیندا ہے، توجہ ہے کوئی نہیں؟ تے ویندا بھی انجے آندا ذرا تھوڑا جہا منہ تاں کرے نا، ایتھے تصویر صحیح نہیں پئی آندی، ڈب کے مر جان دا مقام ہے قسم خدا دی۔ اے گلاں رون والیاں نے، اگر اسی دل نال سوچئے نا یار ساڈی عزت کدی تے مسلمان ہو ہوندا سی جیڑا آندا سی میری عزت لو کسی اکھ چک کے ویکھی نا تے میں اودی اکھ کڈ دیاں گا، ہن آندا یار تیری مہربانی آ پیسے لے تے میری عزت دی ذرا سوہنی کر کے فوٹو کھچی، لاکھ لعنت ایسے مسلے دے اوتے۔ یہ مسلمان رہ گیا ہے۔ مینوں ایک آندا جی عورت پردہ نہ کرے، غیر حیا نہ کرے تے انہیں جہنم جانا ہے، وہ گناہ کرے گی تے ہو جائے گی، ساڈا کیڑا وچ تعلق ہے؟ پولے جا منہ نال بندے کہہ دیں لو جی سانوں کی لگے، جے وہ گناہ کرے گی، وہ بے پردگی کرے گی، بے حیائی کرے گی تے اون دے نال ہے۔ میں کہا خالی اون دے نال نہیں، میرے نبی نے فرمایا 3 بندے جنت وچ داخل نہیں ہون گے، مدمن الخمر ہمیشہ دا شراب پین والا، والعاق لوالدیہ والدین دا نام فرمان، والدیوس تے تیسرا حضور نے فرمایا جیڑا اپنی عزت دی غیرت نہیں رکھدا۔ 3 بندے جہنم جان گے، جنت لا يدخل الجنہ، میرے نبی سرکار دا فرمان ہے، اور اے تے حضور دا فرمان ہے نا بغیرت دے بارے کہ انہیں جنت نہیں جانا۔ ہاں اے نہ سمجھ کہ بغیرتی اگر ہوئے گی تے نقصان صرف عورت نو ہے، مینوں کچھ نہیں ہونا، نہیں، نقصان تیرا بھی ہے، وہ خالی آپ نہیں تینوں بھی نال جہنم لے جائے گی۔ اور بلکہ سن لے اے تے سرکار دا فرمان سی دیوس دے متعلق، دیوس آندے نے بغیرت نو، حدیث وچ بغیرت نو دیوس دا لفظ بولیا گیا ہے، تے ساڈے بابے پیر وارث شاہ نے جڑا دیوس دے بارے آکھیا سنا دیا، حدیث وچ تے آکھیا گیا نا صرف اتنا ہی دسیا گیا بھی جنت نہیں جائے گا، تے پیر وارث شاہ نے پھر اس حدیث دی شرح کیتی ہے۔ جے تہاڈی محبت ہے تے پھر میں سنا دینا، ذوق نال بولو خبلا۔ پیر وارث شاہ سرکار فرماندے نے قبر وچ دیوسی خنزیر ہو سنے، اللہ اکبر۔
حدیث صرف اینا دسیا گیا سی دیوس جنت نہیں جانا. پیر وارث شاہ فرماندے نے کی پچھدے ہو جڑا دھی بیٹھ دی اپنی گھر والی دی عزت دی غیرت نہیں نہ کردا انہوں بے پردگی بے حیائی تو ڈکدا نہیں. فرمایا جدو قبر جاوے گا سور دی شکل بن جائے گا معاذ اللہ تعالی. چھوٹا جا گناہ نہ سمجھ تینوں پہلے دسیا ہے سانو دسیا ہی نہیں گا غیرت ہے کڈی اعلیٰ شے کنی ضروری اور اعلیٰ چیز ہے. اسی اگر لو جی کوئی نہیں جی خیر ہی ہے جی پھر سارا ہی چلتا ہے. اے سارا چلن والے جڑے کام نے نا اے بولیاں منافقاں دیاں نے. مسلمان آندا ہے سارا کچھ نہیں چلتا وہ چلتا ہے جڑا نبی سونا چلا گیا ہے اسی وہ کچھ چلاواں گے. ذوق نال بولنا سبحان اللہ. تاں پیر وارث شاہ فرماندے نے قبر وچ دیوس خنزیر حسن جڑے لاڑ کرن دھن مال دے جی عورت اپنی نال جے غیر ویکھن ہو غیرت کرن نہ اس دے حال دے جی. دجوس دی آپ نے تعریف کیتی ہے عورت اپنی نال جے غیر ویکھن ہو غیرت کرن نہ اس دے حال دے جی. اگے آپ فرما دین منہ انہاں دا ویکھنا خوک وانگو قتل کرن رفیق جو نال دے جی. دولت مند دیوس دی چھڈ صحبت ہو مگر لگیے نیک کنگال دے جی. فرمایا پاویں بے غیرت جڑا جنہ بھی امیر ہوئے نا اندے نیڑے نہ پویں غیرت والا ہوئے پاویں ککھاں دی کلی وچ بیٹھا ہوئے اندے نیڑے پویں تینوں رب دا راہ نظر آ جاوے گا. تاں تے میاں صاحب فرماندے نے بے غیرت بن کے مرغے چرگے کھان نالوں دال کھا لے تے غیرت بچا. توجہ ہے نا. میاں محمد بخشار بے گڑی فرماندے نے دھیاں بیچ کے ایشاں کر دے کیسی انہونی ہوئی او کنجر ذات انہاں دی لوگو غیرت جنہ رب دے جیڑے ولی دا بوا کھڑکاویں گا تینوں غیرت دا سبق نظر آوے گا. او پاویں مولوی لکان والے لکا لین لیکن جڑے سچے فقیراں دے سچے خادم نے نا سچے غلام نے وہ ہمیشہ انہاں دا سبق عام کردے نے کدی لکاندے. تے میاں صاحب کی پہ فرماندے نے کنجر ذات انہاں دی لوگو غیرت جنہاں دی موئی جن دی غیرت مر جائے ان دی ذات کی ہے تو جنہ دی غیرت مر جائے انہاں دی برادری دا اج تانوں میاں صاحب نے دس دیتا ہے. پاویں پٹی ہوے تے پاویں چدڑ ہوے تے پاویں جیڑی برادری دا بھی ہوے جن دی غیرت مر جائے نا وہ ایک ہی برادری ہے. کیڑی؟ کنجر ذات انہاں دی لوکو تے غیرت جنہ دی موئی. یہ گل ساڈی نہیں اللہ دے ولی دی ہے.
ذوق نال بولنا سبحان اللہ. نال تینوں برادریاں دی سمجھ بھی آ جائے نا. اج کل تے ہر کوئی آگڑا پھردا میری فلانی برادری ہے تے بھاویں دھی دا پتہ نہ ہوے کتھے جاندی. اللہ معافی دے وے ساڈی قوم نے جدوں دی ترقی وچ قدم رکھیا نا. اے پیر معصوم شاہ سرکار دے پہلے جڑے تین شعر سنا رہا سا نا, آپ دی اس کتاب دے 200 تے غالباً 3 صفحے 5 صفحہ 205 صفحہ ایس کتاب دا پیر معصوم شاہ سرکار آپ فرماندے نے ترقی دی ایسی ہوا چلی ہے ساڈے مسلماناں سمجھیا ہی نہیں بھی ترقی دا معنی کی ہوندا ہے تے ترقی مسلمان دی کیویں ہوندی. ایمان نال دسو اج دی قوم بہتی ترقی کیتی ہے یا نبی دے صحابہ بہتی ترقی کیتی سی؟ بولو نا یار. مینوں ایک آندا جی پھر سکول نہیں پڑھاں گے تے حکومت کیویں چلاواں گے؟ میں کہ حضرت عمر دی دنیا تے بادشاہی کیتی ہے میں کہ کنیاں جماعتاں پڑھے سن؟ کیڑے سکول وچ داخلہ لئی رکھیا نے؟ مینوں ذرا اوندا نام تے دس. اوے مسلماناں سانوں دھوکھا دتا گیا ہے. جیڑی رب دے قرآن نے مسلماناں نوں شاہی دا طریقہ سمجھایا ہے اندے ورگا ہور کون سمجھا سکدا ہے؟ ساڈا قرآن کامل ہے. جیڑا قرآن والے پاسے آوے گا نا وہ ایسی بادشاہی چلاوے گا جی میں عمر بن خطاب نے چلائی ہے. ساری دنیا تے امن ہی امن ہو جاوے گا. تے کافران دی پڑھائی والا ویکھ لے ہر تھاں تے ظلم کیتی جا رہے نے تے ہن ساڈیاں چیکاں باکاں نے. میں کہا ہن کیوں چیک دے ہو بے مہنگائی ہو گئی ہے؟ ترقی تے اساں آپ کیتی اور رب دا قرآن تے اساں آپ چھڈیا ہے. ادھر کافر دا بوہا تے اساں ملیا ہے تے انہاں نوں تے اسے اوتے بٹھایا تے ہن چیکن باکن دا کی مقصد ہے؟ جے چل پھر اوہی امن قائم ہوے, اوہی عدل و انصاف ہوے تے پھر آ جا. رب دے قرآن دا بوہا اج بھی کھلا ہے. اپنی اولاد نو رب دے قرآن دی تعلیم والے پاسے لا. جدو قرآن پڑھ کے اسلام دے غازی تیار ہون گے نا, اسلام دے سچے خادم تیار ہون گے, پھر جتھے قدم رکھن گے خیر ہی خیر ہو جائے گی. پیر معصوم شاہ سرکار تقریباً 50 سال دے قریب عرصہ ہو گیا انہاں دی وفات نو. ادو اجے نواں سکول پہ کھلدا سی, نویں چلے سن نا. ادو آپ سرکار لکھ گئے نے, فرمایا یار مسلمان اینا بھی نہیں سوچ دے بھئی تعلیم دے بہانے نال مسلماناں دیاں عزتاں نو کافراں نے باہر کڈ لیا. اللہ دے ولی دی گل ہے. فرمایا تعلیم دے بہانے نال مسلماناں دیاں عزتاں نو باہر کڈیا نے تے پھر تعلیم ایسی دتی نے کہ آپ فرماتے ہیں تعلیم دختراں سے یہ امید ہے ضرور, ناچے دلہن خوشی سے خود اپنی برات میں. توجہ ہے کوئی نہ؟ فرماتے نے اوے تعلیم جیڑی کافراں سانو دتی ہے نا, ایندا نتیجہ اے نکلنا جے ان قریب وقت آنا ہے دلہن نے خود اپنی برات وچ نچنا ہے. اج ویندے پے اسی یہ وقت آ گیا کہ نہیں؟ جے آ گیا تے پھر سن لے, رب دے ولی جو فرما گئے نا وہ سچ کہہ گئے نے. آپ نے فرمایا اسی اینو تعلیم سمجھیا جیڑی کنجر بنان دا ول پئی دسدی ہے, اوے ترقی نہیں تباہی ہے. اور آپ افسوس نال جملہ لکھ رہے ہیں, فرمایا افسوس ہے لوگوں نے ترقی کے شوق میں, لفظ نہ ہون کتاب تے میں زبان کٹا دیاں گا, تے جڑا اپنے پیر دی بھی نہ مننے پھر ساڈا انہوں سلام ہے, پھر ولیاں دا نام لینا چھڑ دے بے. فرمایا لوگوں نے ترقی کے شوق میں لڑکوں کے ساتھ لڑکیوں کو بھی جدید تعلیم کے ایندھن میں جھونک دیا. اللہ اکبر. جملے نہیں تسی سمجھے ہونے میرے پیر سرکار دے. ایندھن آندے نے لکڑیاں نو, لکڑیاں دی اگ بلدی ہوئے نا تے کسے نو وچ سٹ دیو
تو ان دا مطلب ہے انہیں آگے چ سٹ کے انہوں جھونک دیتا ہے، یعنی انہوں ساڑ دیتا ہے۔ میرے پیر معصوم سید معصوم شاہ گیلانی غوث پاک میران دی اولاد وچوں نے، تے سید ہوندا ہی غیرت والا، اچھی بولنا سبحان اللہ، سید غیرت والا ہوندا ہے۔ آپ فرماندے نے عجیب افسوس ہے مسلماناں تے کہ اس جدید تعلیم دی اگ پئی بلدی سی کافراں دی، تے ساڈے مسلماناں ترقی دا شوق جو چڑھیا ہے نہ منڈیاں دے نال کڑیاں نوں وی وچ چا سٹیا ہے۔ کٹھیاں کلاساں ہو گئیاں کوئی نہ، تے میں تقریباً اکثر تھاواں تے گل کردا ہونا، میں آندا ہونا بھی اے دسو، توجہ رکھو، میں آندا ہونا اے دسو بھی بچہ مسلماناں دا چھوٹا ہوئے، بچی بھی چھوٹی ہوئے، انہاں دے سکول وکھرے وکھرے، تے جدوں وڈے ہو جاندے نے ادوں کیوں اکٹھا کر دین کالج یونیورسٹی کٹھا کر دین نا؟ کدی سوچیا جے بھی جدو خطرہ نہیں سی ادو تے وکھرے وکھرے، تے جدو خطرہ ہے ادو اکٹھے؟ مولوی کولوں تے ہر واری تھوڑا جہا مسئلہ ہوئے تے فوراً سوال کر لیندے، مولوی جی کڈ کے وکھاؤ کتھے لکھیا ہے؟ کدی ماسٹراں پروفیسراں نوں بھی پوچھیا جے بھی مرو اے تے دسو بھی جدو خطرہ پیندا ادو اکٹھا کر دیندے نے، کتھے لکھیا ہویا ہے؟ دے وکھرا وکھرا پڑھن انہاں نوں سبق کو نہیں آنا، تے پھر اکٹھا کرن دا کی مقصد ہے؟ اتھوں صاف پتہ لگا کافر خالی تینوں پڑھانا نہیں چاہتا، نال بغیرت بھی بناونا چاہتا ہے، تے انہیں ایسا طریقہ رکھیا ہے سپ بھی مر جائے لاٹھی بھی بچ جائے بھی تم بغیرت بھی بن جائے تینوں پتہ بھی نہ لگے۔ ساڈے مسلمان بغیرت بھی بن جاندے نے، اج اپنی دھی آپ کالج یونیورسٹی چھڈی آندے نے، پتہ بھی ہے ساریاں نوں بھی اتھے کی ماحول ہے تے کی کچھ ہوندا ہے، آپ چھڈی بھی آندے نے ادھروں خوش بھی ماشاءاللہ میری جی بڑی ترقی کر گئی۔ ہائے ہائے، پھر سچ آکھیا کسے نے شرم گئی حیا گئی، شرم گئی حیا گئی، شرم گئی حیا گئی، جدن دی ہے ٹی وی بڑی گھر، ہن تا خالی کلمے تے زورے، شرم گئی حیا گئی، جدن دی ہے ٹی وی بڑی گھر، ہن تا خالی کلمے تے زورے، کمی جیڑی رہندی سی او ٹچ موبائل پوری دتی کر۔ توجہ ہے بھائی، یار اشارہ کیتا تے میں کہا شعر ہی سنا دینے، بولو ذوق نال، شعراں تے تسی بڑے خوش رہندے ہو، کدی انج دے کرارے بھی شعر سنیا کرو۔ کمی جیڑی رہندی سی او ٹچ موبائل پوری دتی کر، ہن تا خالی کلمے تے زورے، شرم گئی حیا گئی، کلمہ پڑھن تے زورے، ادھر بابے ری تسبیح بھی پھیری آندے نے، اللہ دے اللہ، مسیتیوں نماز پڑھ کے ساڈا اج دا بڑھڑا نکلدا ہے نا تے تسبیح ہاتھ وچ اللہ اللہ گھر پڑھدا ہے، تے ادھروں تسبیح پہ پھڑیندی ہوندی اللہ اللہ، ادھروں سامنے ٹی وی آندا پترا کیڑی فلم لگی، کیڑا ڈرامہ ہے؟ آندا بابا او جڑا پرسوں نہیں سی لگا ہے وہی ہے، اللہ اللہ، این دی تھوڑی جی آواز اچھی کرے نا، اللہ اللہ، دوویں کام جاری۔ او جڑا میں تانوں آکھیا نا 5 نمازاں 5 فلماں، آئی ایم گڈ مسلم، ہیں تاں تے ہن تسبیحاں پھردیاں نے تے دل، ہاں عارفاں دے شان جا فرماندے نے تسبیح پھری پر دل لا پھریا کی لینی تسبیح پھڑ کے علم پڑھیا پر ادب نہ سکھیا کی لینی علم نو پڑھ کے کچھ نہ کھٹیا کی لینی چلیاں وڑ کے جاگ بنا
زندہ باد زندہ باد ذوق نال بولو نا سبحان اللہ غیرت دیاں گلاں سن تے تینوں پتہ لگے اسلام وچ غیرت دا مقام کی ہے تے مسلمان واسطے غیرت کنی ضروری ہے اساں تے پتہ نہیں غیرت نو لکھدا ہی کسے کھاتے وچ نہیں سن تینوں نبی دے یاراں دی غیرت سناواں اچھی بولنا سبحان اللہ ایک کتاب میرے سامنے پئی ہے نبی پاک سرکار دے یاراں دے حوالے نال لکھیا ہے میرے نبی سرکار دے صحابہ کرام ہن تے پکیاں دیواراں نے اس لے کچیاں دیواراں ہونیاں توجہ ہے نا حضور دے زمانہ پاک وچ کچیاں دیواراں سن نا خود ساڈے نبی سرکار دا گھر مبارک بالکل سادگی والا سی سناواں چا نقشہ حضور دے گھر دا چھڑیاں دی چھت ہائی چھتیر سن کھجور دے ویکھ دی سی دنیا آ کے جلوے حضور دے او جلوے حضور دے ہن کچیاں دیواراں حضور دے صحابہ کرام پتہ کی کردے سن کتاباں قوت القلوب امام شیخ ابو طالب مکی رحمت اللہ علیہ دی کتاب ہے اس وچ لکھیا ہے آپ فرما دے نے نبی پاک دے صحابہ توجہ حضور دے صحابہ کچیاں دیواراں دے وچ تانوں پتہ ہے سوراخ ہوندے نے تے نبی پاک سرکار دے صحابہ کرام کپڑیاں دے نال سوراخاں نو بند کر دے سن تاکہ ساڈی دیوار دے سوراخ وچوں وی کسے غیر دی نظر ساڈے گھر وچ نہ پے جاوے بولو ذوق نال بول سبحان اللہ اے وی نبی پاک سرکار دے یاراں دی غیرت اج تے پکیاں دیواراں تو وچ پردہ نہیں ہو رہا کوٹھی بنا دے 3 منزلاں 4 منزلاں تے اتے اینا نہ پردہ بنا دیں بختاں والے اتے کھلوتی ہوندی ہے تے ساری قوم نو نظارہ پہ کراندی ہوندی قسم خدا دی کر کے آنا مر جو گئے مسلمان اوہ کچے مکانہ وچ رہ کے اپنے پردے دا پورا خیال رکھ دے سن آپ پکے بنا کے بھی پردہ نہیں کر دے توجہ رکھ اگلی گل سن حضرت عمر پاک دا تینوں فرمان سناواں اچھی بولنا ذوق نال سبحان خلیفہ ثانی خلیفہ برحق سیدنا عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ سرکار فرماندے نے آپ دا فرمان مبارک مصنف ابن ابی شیبہ دے اندر موجود ہے غالباً امام بخاری سرکار دے استاد دی کتاب ہے اس دے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا فرمان موجود ہے جڑے ویائے جے انہاں واسطے بھی نصیحت ہے جڑے نہیں ویائے انہاں واسطے بھی نصیحت ہے حضرت عمر فرما دے لے لوگو عورتاں نو ضرورت تو زیادہ کپڑے نہ لے دے آجے توجہ ہے آج کل عورتاں دی بہتی فرمائش ہی کپڑے جتی دی کپڑا جتی دے میک اپ اے پورا ہوئے پاویں کھان نو لبے کہ پاویں نہ لبے حضرت عمر پاک فرما رہے نے عورتاں نو بہتے کپڑے نہ لے کے دیو کیوں اگے آپ نے وجہ دسی فرمایا اس واسطے کہ جدوں خوبصورت کپڑیاں وچ عورت آوندی ہے نا فرمایا ان دے دل وچ غیراں نو او کپڑے وکھان دی آرزو پیدا ہو جاندی اللہ اکبر کبیرہ نبی پاک دے غلام دی گل ہے اور اے ساڈے مشاہدے چ تجربے چ بھی گزر دیے جدوں ہی نواں سوٹ عورت پاوے گی نا ان دی کوشش ہونی ہے میں کسے نوں وکھاواں
حالانکہ مرد دی جڑی زیب و زینت ہوندی ہے وہ تے اپنے خاوند واسطے ہوندی تے اپنے دے سامنے وہی پرانے پاٹے ہوئے تے باہر سج تج کے. عجیب گل ہے ساڈے اماماں لکھیا قسم خدا دی غیرت دی گل ہے سن مسلماناں ساڈے اماماں شریعت دیاں لکھیا ہے اگر عورت نے مجبوراً کسی ایسی تھان تے جانا ہے جتھے انہوں پتہ ہے ہو سکتا ہے کسی غیر دی نظر پہ جائے. فوتگیاں تے شادیاں تے اکثر جڑا ہے نا اس طرح دے حالات بن جاندے ہیں اوتھے بچنا ذرا مشکل ہو جاتا ہے. جڑے بڑے بڑے پردے دار لوگ نے انہوں بھی بچنا مشکل ہو جاتا ہے کیونکہ ماحول انجدا ہو گیا نا. ساڈے امامہ لکھیا جتھے عورت نو پتہ ہوئے نا ایتھے ہو سکتا ہے میرے تے کسی غیر دی نظر پوے فرمایا اوتھے انہوں نواں کپڑا پانا حرام ہے اوتھے پرانے پاٹیاں اچ جاوے تاکہ کسی دی نظر پہ بھی جاوے تے ان دے دل اچ برا خیال ہی نہ آوے. پرانیاں کپڑیاں اچ جاوے میلیاں کچیلیاں اچ جاوے ایوے ساڈا اسلام. ایک کے ساڈا نفس نفس اندر لو انج دیاں چاہیے تو ساڈی توہین ہے یہ تو توہین ہو گئی. پر مسلمان جڑا سچے دلوں اسلام نو منن والا ہوندا نہیں عزت بچ جائے وڈا نقصان نہ ہوئے چھوٹا برداشت کر لو. عقل مند بندے دا کام ہے. حضرت خضر علیہ السلام نے وہ بیڑی دا یتیمہ دی بیڑی دا پھٹا توڑیا سی نا قرآن پاک واقعہ ہوندا ہے. کیوں توڑیا سی کہ پرلے پاسے بادشاہ سی جڑا بیڑیاں ہی کھوندا پیا سی جڑیاں صحیح سلامت ہوندیاں سی انہوں کھو لیندا سی. آپ نے ایک پھٹا توڑ دیتا فرمایا جدو عیب والی ہو جائے گی بادشاہ کو بچ جائے گی چلو وڈا نقصان نہ ہوئے گا چھوٹا ہو جائے خیر ہے. توجہ رکھنا حضرت خضر علیہ السلام نے اتھے ہی مسئلہ سمجھایا ہے اوے وڈے نقصان تو بچن واسطے چھوٹا برداشت کر لیا جے ساڈی گھر والی عزت مسلمان دی عزت نو بھی یہ سوچنا چاہیے جے میں نویں کپڑے پا کے نہیں برادری جاواں گی ود تو ود مینوں یہی آکھن گیاں نا لے نو تے دا مرد لے کے ہی نہیں دیندا اینا ہی کہہ دین گیا نا ایک تان نہیں دے دین گیا نا پر میری عزت تے بچ جائے گی نا وڈا نقصان تے نہیں ہوئے گا نا. تے مسلمان ہو ہوندا ہے جڑا وڈے نقصان تو بچن واسطے تانے مینے برداشت کر لیندا ہے. تے تاں ساڈے اماماں نے لکھیا ہے کہ عورت نو جتھے خطرہ ہوئے کہ اتھے کسی غیر دی نظر پہ سکتی ہے فرمایا اتھے پرانے کپڑے پا کے جائے تاکہ کسی دی نظر پوے بھی تے ان دے دل اچ برا خیال ہی نہ آوے. ذوق نال بولنا سبحان اللہ. ویسے تے ہر مرد نو ہر عورت نو اپنی نظراں جھکا کے رکھن دا حکم ہے شرع پاک دا حکم ہے وے نظر جھکا کے رکھے لیکن اگر کسے دا کسے تھان تے آن جانے کسے دے گھر وچ خصوصاً ایس دور وچ توجہ مسلمانوں میں مسئلہ دس دیاں جڑے کام کردے نے لوگ مستریاں والا کام ہو گیا اے بجلی والا کام ہو گیا انہاں لوگاں نو کیونکہ گھراں وچ جا کے کام کرنا پیندا ہے انہاں واسطے حکم کیے پہلی تے کوشش کرن جیڑا گھر والا اگر غیرت والا ہوئے گا تے اپنی عزتاں نو لکا کے رکھے گا انہاں دے سامنے نہیں آن دے گا. اگر وہ نہیں کردا تے کم از کم تو اپنی اکھ نو بچا کے رکھ جے اون دے کولوں پوچھ ہونی ہے تے تیرے کولوں بھی تو ہونی ہے نا. اوتھے پھر میاں محمد بخش رحمت اللہ علیہ نے بڑی پیاری گل کیتی ہے تہاڈا ذوق ہے تے شعر سنا دینا اچھی بولو نا سبحان اللہ. میاں صاحب فرماتے نے جتھے آنا جانا ہووے رہیے وانگ بھراواں جتھے آنا جانا ہووے تے رہیے وانگ بھراواں خانے کعبے
رکھیے پاک نگاہ اور مسلمانہ جے نگاہ نو پاک رکھے گا تیرا دل پاک رہے گا نگاہ پاک ہوئے دل پاک ہوندہ ہے دل پاک ہوئے پورا بندہ پاک ہو جاندہ ہے آج کافر دشمن نے کوشش کیتی ہے مسلمانہ دی نگاہ خراب ہوئے جدو نگاہ خراب ہوئے گی دل خراب ہوئے گا دل خراب ہویا پورا بندہ خراب ہو گیا میں آندہ اللہ آج ساڑھی قوم دا ناریاں تے زور ہے اسی دعوت سارے کرنے ہاں دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان دل یاد لئی بنایا تعریف لئی زبان اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے ذوق نال بولو نا سبحان اللہ جڑے جڑے جاگ دے پہ ہو بولو چاہ نعرہ تکبیر اللہ اور سنو مسلمانوں اسی زبان نال آنے ہاں دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنائیاں سونے دے یا رسول اللہ ساڈا دل جڑا رب نے تہاڈی یاد واسطے بنایا ہے کیونکہ تہاڈے نال دا کائنات وچ کوئی ہور سونا ہے ہی نہیں تے دل سب تو اعلیٰ شے تے آلہ وچ ادنا نہیں ٹھکائی دا آلہ وچ آلہ رکھی دا بولنا ذوق نال تے دل یاد لئی بنایا ہے سونیا رب نے ساڈا دل تہاڈی یاد لئی بنایا ہے زبان نال تے اے آنے ہاں تے باہر نکل کے جدو ٹچ ہاتھ وچ پھڑ لینے ہاں پتہ نہیں کیندی کیندی یاد وچ وسائی جانے ہاں توجہ ہے کوئی نہیں ادھر زبان نال آنے ہاں دل حضور دی یاد آستے وے تے باہر آنے ہاں پتہ نہیں کیندی کیندی یاد وچ ہونی چاہی دی تعریف لئی زبان بھی یا رسول اللہ تہاڈی تعریف واسطے رب نے زبان بنائی ہے تے ساری تہاڑی پتہ نہیں کنے جھوٹ تے کی کچھ آکھی جانے ہیں زبان نال سانو پرواہ ہی نہیں کم از کم جو اسی اپنے منہ بول رہے ہیں اندے تے غور کر لینا چاہیے تے اگلے جملے اسی کی بولنے ہیں اکھیاں بنائیاں سونے دے میں کہ رب نے تے بنائیاں حضور دے دیدار واسطے تے آپاں پتہ نہیں کیڑے دیدار وچ مصروف کر لئیاں توجہ ہے نوجوانہ میری گل تے توجہ رکھ کدی سون لگیاں سوچیا کر بھی رب نے تے اکھاں بنائیاں نے حضور دے دیدار واسطے اور قسم خدا دی کر کے آنا ساڈا سنیاں دا ایمان ہے ساڈا نبی زندہ ہے جیڑا آج بھی حضور دی صحیح غلامی اختیار کردا ہے نا نبی آج بھی کرم فرماندا ہے مہر علی وانگوں نو دیدار دی دولت عطا فرما چھڑدا ہے حضور دے دیدار دا دروازہ کھلا ہے ساڈی اکھ دے اتے پابندی نہیں اکھاں حضور دے دیدار واسطے ہی نہیں پر ہوندا اونوں اے جڑا ہر غیر دے دیدار تو اس اکھ نو بند کر لیندا ہے تے جڑا آکھے نہیں سارے دیدار ہی چلن پے پھر او دیدار نہیں ہوندا او دیدار تے مہر علی ورگیاں نوں ہوندا ہے جیڑا ہر دیدار تو اپنی اکھ بند کردا ہے ایک سونے واسطے کھولدا ہے بولنا ذوق نال سبحان اللہ ایتھے پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ دی ایک گل سنا کے پھر گل ختم کرنے اونچی ذوق نال بولو نا میرے تاجدار گولہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دریائے راوی دے کنارے تے جا رہے سن بڑی مشہور گل جاندیاں آپ دی نظر مبارک اچانک ایک غیر عورت تے پہ گئی مرید بھی نال سن اتھے ایک مجذوب کھلوتا سی مجذوب انہوں آکھ دے لیں جن دی عقل دے اتے عشق الہی دی تجلی پوے تے عقل جاندی رہے دل دا رابطہ سیدھا مولا نال جڑ جاوے
انہوں مجذوب آکھدے نے، مجذوب کھڑا سی جدو حضرت پیر مہر علی تاجدار گولڈا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دی نگاہ شریف غیر تے پئی ہے، مجذوب کہندا ہے ٹوٹ گئی ٹوٹ گئی ٹوٹ گئی۔ مرید آندے نے حضور اینو کی بنیا ہے؟ آپ نے فرمایا بیلیو میری اچانک غیر تے نگاہ پئی ہے، جڑی دل دی تار رب نال جڑی سی او ٹوٹی ہے، انہیں ویکھ لئی ہے۔ توجہ ہے کوئی نہ؟ دل دی تار رب نال جڑی سی، ایک واری غیر تے نظر پئی ہے تے او میں آندا ہونا میرے ولی علی ورگا ولی رب دا ہوئے جدی نظر پوے تے ولی بن جاندا ہے، ایسا ولی رب دا ایک بارا غیر اللہ ویکھے تے دل دی تار ٹوٹ جاندی ہے، تے جیڑا 3 گھنٹیاں دی فلم ویندا ایندا تیرے صحیح تروٹا پہ توجہ ہے کوئی نہ؟ پر یہ آندا بھی ساڈا جڑیا ہوئے تے تروٹے، وضو تے ہوندا تروٹدا جندا ہوئے، اسا جوڑیا ہی نہیں۔ قسم خدا دی کر کے نا اسی صرف نالے رہ گئے۔ سچ کسے آگیا اج مسلمانی نام دیے، اج مسلمانی نام دیے، ایک کلمہ رسول دا پڑھ بیٹھے ہاں، باقی ساری رسم شیطان دیے، اج مسلمانی نام دی۔ دعا کر سانو خالی نا دا نہیں، حضور دا سچا غلام بنن دی رب توفیق عطا فرمائے۔ ایک گل سنا کے میں اپنی گل نو پورا کرنا، غیرت دی ایک گل حیا دی سنا کے تے پھر اپنی گل نو ختم کرنے، اس چیز اوپر نال بولو کہ سبحان اللہ۔ ایک گل انہاں عورتاں واسطے وے جیڑیاں آندیاں نے لو جی پھر اسی مرداں دی من کے تے گھر بہ جائیے تے پھر باہر والے کام کنے نبیڑنے۔ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ سرکار نے اپنی کتاب مدارج النبوت شریف او کتاب جیڑی لکھ دیاں شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نو ایک رات حضور دی 100 بارہ زیارت ہوئی ہے۔ ایسی عظیم کتاب جندے وچوں گل سنان لگا، چھوٹی گل نہ سمجھی۔ اس کتاب فارسی اصل فقیر دے کول موجود ہے، اس وچ لکھیا جدو مولا علی دی شادی ہوئی ہے نا حضرت سیدہ خاتون جنت نال، شادی دی محفل گل سنا دیاں اچھی بولو نا۔ مولا علی سرکار دی جدو شادی ہوئی ہے نا سیدہ خاتون جنت نال، حسن و حسین دی امی جان نال، میرے نبی سرکار نے جدو اپنی بیٹی پاک نو نکاح تو بعد رخصت فرمایا تے مولا علی نو ایک نصیحت فرمائی حضور نے۔ میرے پاک نبی نے فرمایا اے علی سن لے، میری بیٹی میرے گھر سی، انہیں گھروں باہر ضرورت تو بغیر قدم نہیں رکھیا، ان دی بے پردگی نہیں ہوئی، انج حیات غیرت والی ہے جنہیں تو رب دے فرشتے بھی حیا کر دے۔ فرمایا علی آج میں اپنی امانت تینوں دے رہا ہوں، پھر خیال رکھی گھر دے کم میری بیٹی کرے گی، باہر دے کم تو آپ کر لے، میری بیٹی نہیں کرے گی۔ ایک کدوں حضور نے فرمایا سی جدو مولا علی نال حضرت سیدہ دا نکاح ہویا ہے تے حضور نے فرمایا سی گھر دے کام میری بیٹی کرے گی تے باہر دے کام تسا آپ کرنے نے او میری بیٹی نے۔ اے دا مطلب نکلیا عورت نو گھر دے کم واسطے بنایا گیا ہے، جیڑا باہر دے کم زبردستی عورت کو لیندا ہے وہ ظالم ہے،
بغیرت بھی ہے تے ظالم بھی ہے. اور رب نے جڑا مقام مرتبہ ہوندا رکھیا انہوں اوتھے رکھ. اور عورت دی شان بھی اسے بچے کہ عورت نو کوئی غیر نہ ویکھے تے او کسے غیر نو نہ ویکھے. خواجہ نظام الدین ابو المعید رضی اللہ تعالیٰ عنہ رب دے بڑے بڑے ولی ہوئے نے. آپ دے دور وچ قحط پیا نا تے لوگ آ گئے حضور دعا کرو بارش نہیں ہوندی. آپ نے فرمایا یار میری ماں بڑی رب دی نیک بندی ہے میں اندے کول دعا کرانا رب کرم کرے گا. گئے اندر عرض کیتی اماں جی لوگ آئے نے دعا واسطے بارش نہیں آ رہی مہربانی کرو دعا چا فرماؤ. فرمایا پترا ٹھہر جا. اندر گئیاں اپنی چادر چوں ایک دھاگا کھچیا دھاگا کھچ کے اپنے ہاتھے چ لیا باہر ویڑے چ آ گئیاں سین آ کے دعا پتہ کی منگ دیاں عرض کر دیاں نے یا مولا اے اس بی بی دی چادر دا دھاگا ہے جنوں اج تک کسے غیر نے نہیں ویکھیا. جے میرا عمل تینوں پسند ہے مہربانی فرما حضور دی امت نو بارش عطا فرما. کتاباں وچ لکھیا ہے جدوں بی بی نے انج دعا منگی ہے رب نو بی بی دے غیرت تے حیا والے عمل نو رب نے اے نا پسند فرمایا فوراً ہی بارش وسنا شروع ہو گئی. اوپرال بولو نا سبحان اللہ. تے بیلیا ساڈیاں مسلماناں عورتاں نو بھی سوچنا چاہیے عزت دا مقام عورت دا مقام جنی لکدی جاوے اونی رب دی بارگاہ وچ اے مقام اور مرتبہ پاندی جاندی تے اونی رب دی پیاری بندی بندی جاندی ہے. بطول باش پنہا شو عظیم عصر کہ در آغوش شبیر بگیری. علامہ اقبال فرماندے نا مسلمان دی بیٹی حسن و حسین دی امی وانگو اس دنیا تو اپنے آپ نو لکا لے پھر تیری گود وچ بھی حسین دے غلام آون گے. اے نیک رب دے ولی تے نیک اولاداں ایویں نہیں ہوندیاں پہلے والدین نو اپنا کردار اعلیٰ کرنا پیندا ہے. بی چنگا ہوئے تے فصل چنگی اگدی ہے نا جے بی پیڑا سٹیے تے پھر فصل چنگی اگنی جے ہو جی ڈٹھی ماں محمد تے او ہو جائے پت دیاں. دعا کر مولا تعالی سانو پاک علی سرکار دے نقش قدم تے چلن دی توفیق دے وے تے ساڈیاں عزتاں نو سیدہ خاتون جنت دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. تقریر میری مک گئی ہے ایک ضروری مسئلہ رہ گیا او تانوں دس دینا. اج کل عام ایک فتنہ ہے گلیاں بازاراں وچ ہوکا لاندے پین جی وال ویچ لو. تواڈے کول بھی ہے اچھا اونج تے بڑے مسئلے پوچھدے ہو کدی کسے مولوی نے پوچھیا جے بے حضور وال ویچنے جائز بھی ہیں یا نہیں 1000 روپے دی نہیں 4-5 ہزار تو کلو لیندے نے. تو خیر جو جویں بھی لیندے نے مکالا ملدے نے. ساڈے نبی پاک سرکار دی شریعت دا مسئلہ ہے وے عورت دا او حصہ جیڑا اون دے جسم دے نال ہوے تے غیر نہیں ویکھ سکدا جدوں جسم تو جدا ہو جائے پھر بھی نہیں ویکھ سکدا. تے عورت وال جڑے عورت دے ستر دا حصہ نے. وال عورت دے ستر دا حصہ نے انہاں نو چھپانا غیر مرد تو فرض ہے. اے غیر مرد ویکھ نہیں سکدا ایک باری بھی غیر نو بکھاوے گی حرام دی مرتکب ہو جائے گی. تے ایمان نال دسو جنوں ویکھ نہیں سکدا خرید کے گھر لے جا سکدا ہے تے پھر آپاں تے سارا کچھ کیتی ودے ہاں. اپنی میری سانو مسئلے سارے بھول جاندے نے مولوی دی میری فٹ مسئلہ پوچھنے ہیں. دعا کرو رب سونا سانو اپنے دین نو سمجھن دی دین حق نو صحیح سمجھ کے اس تے عمل دی توفیق عطا فرمائے. واخر دعوانا الحمدللہ رب. کسے دا اور کوئی مسئلہ ہوئے پوچھ سکتا ہے جی.
ہاں حکم ہے وے کہ عورت جڑی ہے خصوصاً ویسے تے مرداں نوں بھی اپنے ناخن جڑے اتارن انہاں دفن دا حکم ہے تے عورتاں واسطے خصوصاً ناخن بھی تے وال بھی جڑے کنگھی نال اترن انہاں نوں دفن کرن ایسی جگہ تے جتھے کسے دی نظر نہ پوے. اے حکم ہے شرع پاک دا. جی ہاں جی نیل پالش دا بھی مسئلہ یاد پہ کراندے. نیل پالش واقعی ہر ایسی چیز خالی نیل پالش نہیں ہر ایسی چیز جن دے جسم دے اتے ایک تہ بن جاندی ہے تھلے ہوندے پانی نہیں جاندا ایسی چیز دا استعمال کرنا مرد عورت دوہاں واسطے حرام ہے. کیوں؟ جدو تھلے پانی نہیں جائے گا تو نہ غسل ہونا ہے نہ وضو ہونا ہے کیونکہ غسل دے 3 فرض نے 3 واری غرارہ کرنا 3 واری نک دی نرم ہڈی تک پانی چڑھانا تے سارے جسم نو انج تر کرنا کہ ایک وال جنی جگہ بھی سکی جندی ایک وال جنی جگہ بھی سکی رہ گئی اوندا غسل نہیں ہونا تے جندا غسل نہ ہوئے نہ نماز پڑھ سکدا ہے نہ مسجد جا سکدا ہے نہ قرآن نو ہاتھ لا سکدا ہے. پینسل نال کی مطلب بالکل غلط ہے. جنہ دناں چ عورتاں دے خاص ایام ہوندے نے انہاں دناں چ نماز بھی معاف ہے تے قرآن نو نہ اتوں ویکھ کے پڑھ سکدیاں نے نہ زبانی پڑھ سکدیاں نہ ہاتھ لا سکدیاں. سمجھ آئی نا؟ وہ کئی جاہل عورتاں انج کردیاں نے کہ انہاں دناں چ بھی جناب علی بس وچ ہی سارا کچھ رگڑی رکھدیاں نے. اور نئی بیماری آ گئی سکول ہے جس پارے لے کے جاؤ قرآن پاک بچے نوں پڑھا رہے ہیں. چلو تانوں ایک دو شعر سنا کے تے پھر تقریر مکا دیں. پیر وارث شاہ سرکار نے آخری سبق پڑھایا فرمایا بندیا ایتھے آکڑ کے زندگی نہ گزار نبی دے دین تو دور ہو کے زندگی نہ گزار آخر ایک دن خاک وچ مل جانا ہی اس نو بھی یاد رکھ ہمیشہ شیشہ سامنے رکھ. آ فرماندے نے اے جگ مقام فنا دائے سبھا ریت دی کندھ اے جیونا چھاں بدلاں دی عمر بندیاں دی ہو اسرائیل نے پاڑنا سیونا تے اج کل جہان دا سیج میلا کسے انت نہ حکم تے تھیونا وارث شاہ میاں آخر خاک ہونا ہو
لکھ آب حیات جے پیونائی تے جنج آندی ویکھ کے کھیڑیاں دی اندر ہیر دیاں ہون تیاریاں ہو مل مل نو ہون گل پان چولا ہو سیاں ہیر سیال دیاں ساریاں نی تے پیاں کاج سوارن تتڑی دا نالے گاؤندیاں گیت وچاریاں نی اے لہیرے گھر سانب اپنا جنوں بوئے تے تاکنا باریاں نی وارث شاہ نمانیاں اسی گونجاں ایک دن ساڑیاں بھی آنیاں واریاں نی دعا ہے رب العالمین سانو حضور دی سچی غلامی عطا فرمائے اور اپنی قبر حشر دی تیاری دی توفیق عطا فرمائے اللہ سونا جنہ دی شادی ہے اللہ پاک انہاں نو آن والی زندگی حضور دی غلامی اچ گزارن دی توفیق عطا فرمائے انہاں دی آن والی زندگی خوشحالی والی فرمائے ہر خیر تو مالا مال فرمائے ہر شر تو اپنی پناہ عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین